بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کردے آں۔ ٹائم جیہڑا جے ہوندا جے پیا 4:15 دا۔ ڈیرے آئے جے، آ کے مجھاں بنھیاں جے تے مجھاں نوں پے کھڑے نیں پٹھے وی۔ مجھاں کجھ کھا رہیاں نیں، کجھ گرمی کر رہیاں نیں۔ باقی مجھاں کھا رہیاں نیں، بس ایہہ مجھ نوں گرمی لگی اے، کیونکہ گرمی واہوا اے۔ یا بھاویں روز بدل جیہڑا نا بندا وے صبح صبح، بڑا گرمی ایس ٹائم واہوا ہو جاندی اے۔ ادھر کٹی اپنی ایہہ کھلوتی اے، کٹی تد کھلو گئی اے وی ددھ پینا مجھ دا۔ ادھر باقی ساڈا مال ڈنگر جیہڑا نا اوسے طرح جسے طرح اگے ہوندا اونج ای۔ ادھر گھوڑی وی اپنی پٹھے کھا رہی اے، راجا وی۔ تے مجنوں وی اپنا جیہڑا نا باہر بنھ چھڈیا، اپنا وڈا وچھیرا۔ سارے معاملات انج ای چل رہے نیں۔ اک تے توں سانوں ولاگ نہ بنان دئیں۔ ایہہ ولاگ بنان لگی اے، پچھے کھپ کھپ آن لگ جاندی اے، کدے کوئی مجھ بولن لگ جاندی اے، کدے کاں بولن لگ جاندے نیں، کدے گاں بولن لگ جاندی اے تے کدے آہ مجھ بارن پے جاندی اے۔ تہانوں ساریاں نوں پتہ اے جیہڑا نا اسی اپنے ڈیریوں پٹھے وڈھدے ہاں تے جیہڑا نا تے پانی سی ساڈے پٹھیاں چ کھلوتیا، کیونکہ بدل واہوا پچھے جیہے وسے ہن تے اوہ پٹھیاں چ پانی کھلو گیا سی تے اسی پانی چوں پٹھے وڈھدے رہے ہاں۔ ایہہ پٹھے جیہڑا نا اساں اج وڈھے نیں، ایہدے چوں ادھے پٹھے جیہڑا نا اج چووے نیں تے ادھے جیہڑا نا کل چووے نیں تے جو ریڑھی تے پئے نیں، مطلب کہ کل اسی پٹھے نہ وی وڈھیے تے ساڈا ڈنگ جیہڑا نا اک دن لنگھ سکدا۔ تے نالے جیہڑا نا چیک کرو، پٹھیاں چوں پانی وی مک چلا سی تے ساڈے پٹھے وی جیہڑا نا مک گئے نیں۔ تے نالے جیہڑا نا ایتھے پٹھے بڑے خطرناک سن وڈھنے، کیونکہ نرے اج جیہڑے اساں سپ ویکھے نیں نا، نرے اج اساں چار کو سپ ویکھے نیں۔ تے شکر اے اللہ دا ایتھوں پٹھے مکے نیں فٹافٹ، کیونکہ جیہڑا نا گندا پانی ہو گیا سی تے جیہڑا نا ایہہ وی پانی نہیں سی مکیا تے توڑ اوتھوں اسی چک کے لیاندے رہے آں پٹھے۔ تے جیہڑا نا اج اساں اکو واری پٹھے مکائے نیں، نہیں تے کل دی دن وی ساڈا بن جانا سی۔ تے تہانوں ساریاں نوں پتہ، میں پچھے جیہے اک ولاگ بنایا سی جیہڑا نا ریڑھی دے بمبو چینج کیتے ہن۔ میں آکھیا سی چلو ایس مجھ واڑاں دے، ریڑھی تے جیہڑا نا پٹھے لد کے لے آواں کراں دے۔ تے جیہڑا نا بڑا جیہڑا نا اوہ پلان نہیں سی بنیا، کیونکہ اساں ریڑھی دے بمبو تے چینج کر چھڈے ہن۔ چیک کرو، ریڑھی دے بمبو چینج کر کے ٹریکٹر والے لاہ چھڈے ہن تے ایہہ والے لا چھڈے ہن۔ تے ایہہ والے بمبو لا کے ہم مجھ چوئی سی تے مجھ جیہڑا نا پائی تے نہیں سی ٹردی، اوہنے پانی چوں کی کھچنے سن۔ تے فیر اساں جیہڑا نا سارے پٹھے آ کلا سارا جیہڑا نا آپوں ای ڈھو کے باہر کڈھدے رہے آں۔ تے اج جیہڑا نا دو دناں دے وڈھ لئے نیں، اج چووے وی تے کل چووے وی۔ ہن جیہڑا نا اساں پٹھے لیانے نیں، جیہڑا نا اگاں اپنے پٹھے نیں، جیہڑا نا اوہ ادھر جیہڑا نا اوہ پنڈ نظر آؤندا جے، اوہ پنڈ توں تھوڑا جیہا اوراں اپنے پٹھے نیں۔ تے ہن جیہڑا نا ساڈی صلاح وے ریڑھی تے بمبو چینج کرنے آں تے جیہڑا نا ریڑھی تے پٹھے لے کے آواں کراں دے۔ جے جیہڑا نا پٹھے ایس پائے توں نہ آئے، مطلب کہ جیہڑا نا اگے پایا خراب ہویا، ایتھوں تے ساڈا تے صحیح اے۔ جے پایا خراب ہویا نا تے فیر جیہڑا نا سانوں پٹھے لیانے پینے نیں اوہ پائے توں جیہڑا نا۔ چیک کرو جی، اوہ پائے توں آؤنا اساں فیر اوہناں دے ڈیرے، تے اوہناں دے ڈیریوں جیہڑا نا کھال توں جیہڑا نا اساں پٹھے لیانے نیں چک کے۔ تے جے پایا ٹھیک نہ ہویا، تے جے پایا ٹھیک ہویا تے فیر جیہڑا نا پائے توں ریڑھی لے آواں کراں دے۔ تے جیہڑے کہ معاملہ ہویا تے پائے والے اوہ وی تہانوں وکھاندے۔ تے جیہڑا نا ہن ٹریکٹر تے پٹھے لیاؤن واسطے ریڑھی دے بمبو چینج کرنے پینے نیں، تد واسطے جیہڑا نا ہن ریڑھی دے بمبو چینج کرنے۔ جیہڑا نا بمبو کھولنے واسطے جیہڑا نا ایہہ بمبو جیہڑا نا تھلیوں نٹ بمبوآں دے کھولنے نیں، بمبوآں دے تھلے نٹ نیں۔ تے ہن ریڑھی دے اتے پئے نیں پٹھے، تے ریڑھی کڈھنے آں اگاں، اوتھے ریڑھی کھلوانے آں، اتاں تے اگوں بمبو چکنے آں، تے فیر جیہڑا نا بمبوآں دے نٹ کھولنے آں، تے نٹ کھول کے بمبو ایہہ والے لاہ کے تے دوجے بمبو جیہڑا نا ٹریکٹر والے سسٹم والے لانے آں۔ جی ریڑھی سیٹ کر چھڑی جے، تے ہن جیہڑا نا ایہہ نٹ کھولنے آں تروے، جیہڑا نا واری واری، تے فیر جیہڑا نا ایہہ کڈھنے آں بمبو باہر، بمبو باہر کڈھ کے تے جیہڑا نا ایہہ والے اندر دھرنے آں تے دوجے لیا کے جیہڑا نا لانے آں۔ چیک کرو جی، میرا اندازہ جیہڑی چابی لیاندی اوہی لگی اے۔ ہن ایہہ نٹ کھولنے آں۔ الحمدللہ جی، جیہڑا نا اک بمبو لا چھڑیا جے۔ ایہہ بمبو محنت کر کے لایا، ایہہ والا بمبو جیہڑا نا چٹکی نال لانے آں۔ چیک کرو جی، جیہڑا نا جادو نال لا چھڑیا نے جیہڑا نا دوویں بمبو۔ چیک کیتا جے فیر جادو، چٹکی نال بمبو لا کے ایتھے دھر چھڑیا۔ ہن ایہہ والے بمبو دھرنے آں اندر تے دوجے بمبو لیا کے تے جیہڑا نا لانے آں۔ جی جیہڑا نا ایہہ بمبو لے آندے نیں، ہن جیہڑا نا ایتھے لانے آں ایہہ والے۔ چیک کرو جی، جیہڑا نا بمبو لگ گئے جے، نٹ شٹ سارے جیہڑا نا صحیح طرح میل کھڑے نیں۔ تے چیک کرو ایدھروں وی۔ چیک کرو۔ تے جیہڑا نا سانوں بمبو لاندے کوئی 3 کو گھنٹے لگ گئے نیں۔ تے اسیں ہن جیہڑا وے نا ٹر چلے آں پنڈ، کپڑے بدل لئے نیں، ریڑھی تے بمبو لا چھڈے نیں۔ تے ہن صبح جیہڑا نا ٹریکٹر تے لے کے جان دے پٹھے، تے فیر جیہڑے پٹھے لین جان دے نا، تے فیر تہانوں وکھاندے صبح صبح۔ لو جی، نیکسٹ ڈے جے تے صبح صبح the time جے تے آ کے دھاراں شاراں کڈھ چھڑیاں جے۔ تے جیہڑا نا چیک کرو جی، ایدھر احمد صاحب نے مجھاں نوں پا کھڑے نیں پٹھے۔ ہن احمد صاحب کرن لگے جے گوہا اکٹھا۔ احمد صاحب کم کر رہے نیں اپنا فٹافٹ۔ تے پاپا ہوریں ہن تیار ہے جی جیہڑا نا پٹھے وڈھن، پاپا تے شہاب۔ اوہ چلدے نیں، چل کے پٹھے وڈھدے نیں، فیر اسیں جیہڑا ٹریکٹر تے ریڑھی لے کے جانے آں۔ ریڑھی تے چیک کرو بمبو راتیں چینج کر کھڑے ہن شامیں۔ تے احمد صاحب لگے نیں فٹافٹ کم مکان۔ احمد صاحب مکان دے ڈیرے دا، تے اسیں جا کے لیاواں دے پٹھے فٹافٹ۔ تے فیر جیہڑا جیویں جانے آں تے تہانوں چلدے آں پائے دے معاملات وکھانے آں کی کوئی حساب کتاب جے۔ تے مارنے آں ٹریکٹر نوں دھکا، دھکا مار کے کردے آں سٹارٹ تے لے کے چلدے آں جیہڑا نا پٹھیاں۔ چلو فیر، کڈھو۔ لو جی، ٹریکٹر لے کے ٹر پئے جے تے ہن ویہنے آں، چلنے آں، جا کے تہانوں وی پائے تے جیہڑا معاملات وکھانے آں کی کوئی حساب کتاب۔ ساڈے آلا پایا تے ٹھیک اے، اگوں دا پتہ نہیں۔ چیک کرو جی، ایتھے پانی جی۔ چیک کرو جی، اپنا پایا لنگھ آئے جے۔ تے ایتھے چیک کرو حال، اگوں جیہڑا پایا اونج سکے ای جے ہن، بڑا جیہڑا نا حال جیہڑا نا ماڑا ای اے۔ چیک کرو۔ چیک کرو جی، اگوں پایا خراب اے، ایدھروں زیویاں زیویاں ہو گئیاں، ویکھو ہن۔ چیک کرو جی، کچا پایا لنگھ آیا، ہن پکے پکے جانا اے۔ جوان پٹھے لے آئے نیں، اسیں جا رہے آں۔ چیک کرو جی، ٹریکٹر تے ریڑھی لے کے پٹھیاں چ اپڑ آئے آں۔ ایدھر چیک کرو، لگے نیں پاپا ہوریں وڈھن۔ چیک کرو، گھاہ وی واہوا چڑھ گئے آ۔ ایہہ چیک کرو، ایہہ وی اپنے پٹھے نیں تے ایہہ چیک کرو، اپنے پٹھیاں دا واہوا قد ہویا اے۔ تے پچھنے آں وڈھ کتے نیں تے ٹریکٹر لائیے بیک تے کھڑیے۔ وڈھ کھڑے جی۔ ہن بس۔ کتے ہونے نیں کہ توں لد۔ چلو، کرنے آں بیک۔ جیہڑا نا ریڑھی کرنے آں بیک تے لدنے آں پٹھے، آہندے نیں ہو گئے نیں۔ جیہڑا نا فٹافٹ ایہہ والے پٹھے جیہڑا نا لدنے آں، لے کے چلنے آں، ریڑھی بیک ہو گئی اے۔ اک شہاب صاحب تے لدن وی لگ گئے نیں، اسیں وی جیہڑا نا فٹافٹ لدیے تے لے کے چلیے۔ چیک کرو جی، میں ریڑھی دے اُتے کھلوتا واں تے چیک کرو، ہن میں جوار دے برابر ہویا واں۔ ہن جوار دے اُتوں نظر آؤن لگا۔ پہلاں ایڈا لما قد جوار دا، تھلیوں ویکھیا نظر ای نہیں سی آؤندی۔ جی ٹائم 8:30 دا ہو گیا جے تے جیہڑا نا ہن بس دو ڈھیریاں وڈھن والیاں رہ گئیاں نیں، باقی پٹھے ہو گئے نیں۔ ہن ایہہ وی جیہڑا نا لے کے چلنے آں، گرمی واہوا ہو گئی اے تے جیہڑا نا پائے توں ریڑھی لنگھ جائے دی ہن، ہن کوئی نہیں ایڈا مسئلہ ہے، بس جیہڑا نا وڈھ کے تے لے کے چلنے آں ڈیرے، فٹافٹ جیہڑا نا کم کرنے آں۔ چیک کرو جی، لگے نیں وڈھن، دو ڈھیریاں وڈھ کتیاں نیں۔ ہن بس جیہڑا نا لدنے آں تے لے کے چلنے آں۔ چیک کرو جی، ریڑھا لد گھتا وے، واہوا ریڑھا لد گھتا اے۔ تھوڑا جیہا تھاں وڈھیا، چیک کرو، چنگی جوار اے ماشاءاللہ اپنی۔ ہن ایہہ جیہڑا نا رسا بنھنے آں تے لے کے چلنے آں ڈیرے۔ چیک کرو جی، ریڑھا لے کے آ گئے جے۔ واہوا ریڑھا لگے آ۔ چیک کرو، ایتھے لگے ہن امرود تے امرود لاہے نیں، چیک کرو ترے چار۔ ہن جیہڑا نا چلنے آں فٹافٹ۔ اپڑ آئے آں کچے پائے تے، تے ہن مٹھے مٹھے چلنے آں۔ ویڈیو تے بننی کونی کیونکہ ڈرائیوری ایس ٹائم میں کر رہیا۔ آؤندیاں تایا اپے چلاندے ہن، بڑا ہن جیہڑا میں ہی چلانا اے۔ جے ویڈیو بنائی تے پھس جانا تے جے نہ بنائی تے فیر نہیں پھسنا، کیونکہ دھیان ادھر دینا اے سارے ول۔ صرف چار لے ہی نہ تے جیہڑا نا ماڑا موٹا اگے وکھانا تے بعد نہیں تے جیہڑا ڈیرے چڑھنی۔ چیک کرو جی، اپڑ آئے آں اپنے ڈیرے دے کول، الحمدللہ۔ چیک کرو جی اپنا ڈیرا، الحمدللہ۔ تے ادھر چیک کرو بھائی، اپڑ آئے آں اپنے۔ چیک کرو جی، جیہڑے نے پٹھے لے آندے جے، مجھاں وی اندر بنھ کھڑیاں نیں احمد ہوراں۔ چیک کرو، سارا کم مک گیا اپنا۔ پٹھے وی دو واریاں دے کترے پئے ہن کل، کیونکہ تہانوں دسیا سی اساں دو دناں دے وڈھے ہن۔ اک دن دے پٹھے پئے نیں، اک دن دے ایڈوانس لیاندے نیں اگوں۔ مطلب کہ جے اسی کل نہ وی لیاویے تے جیہڑا نا کم چل جاندا اے۔ تے باقی جیہڑا نا اج دا ولاگ اپنا جیہڑا نا بنایا، ساڈا سسٹم تہانوں وکھایا، ریڑھی والا، ریڑھی نوں ٹریکٹر والا سسٹم لایا، فیر ٹریکٹر تے پٹھے لیاندے نیں، تہانوں وکھایا کی کوئی حساب کتاب اے پائے دا۔ پائے دا حساب کتاب ماڑا ہی سی تے اوہ جیہڑا نا سوکھے ہی آ گئے آں۔ بڑا جیہڑا نا گیلاں پئیاں ہن، انج سک گیا سی تد لان لائے۔ باقی ایہہ سی اپنا اج دا ولاگ تے میرا دل ہن ایس ولاگ دا ایتھے ہی کردے آں اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگے، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ نام سدا تہاڈی مہربانی۔ کافی جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ اللہ حافظ۔